جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی ایچ ڈی اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں S D P, Saraikistan Democrat party دے سیکرٹریٹ دے اندر موجود ہاں اور اج ساڈے ملک دا بہت بڑا نام، پاکستان فلم انڈسٹری دی اگر گال کیتی ونجے تے حاجی سلطان راہی صاحب اوں شخصیت دا نام ہے کہ اگر ایہہ دنیا فانی توں گئن تاں فلم انڈسٹری کوں وی نال گھن گئن۔ اور انہاں دے بیٹے اج سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے سیکرٹریٹ دے اندر موجود ہن، حیدر سلطان صاحب۔ اور ساڈے نال ایں ٹائم موجود ہن فرزند سرائیکستان حاجی فراز نون صاحب۔ اساں آپ دے نال گفتگو کریسوں کہ حیدر سلطان صاحب کوں سب توں پہلے تاں اساں ویلکم آہدے ہیں، ست بسم اللہ، جی آیاں کوں، سجن آون اکھیں ٹھرن۔ اور اوں توں بعد چیئرمین صاحب، حیدر سلطان صاحب دی اگر گال کیتی ونجے یا حاجی سلطان راہی صاحب دی گال کیتی ونجے تاں حاجی سلطان راہی صاحب اوں شخصیت دا نام ہے کہ ملک پاکستان دا فخر ہن۔ تاں کیا آکھسو انہاں دی خدمات دے حوالے نال؟ اور حیدر صاحب ماشاءاللہ ہن کوشش کریندے پئن کہ اوہ ٹریک کوں گھن کے آندے پئن، فلماں کوں گھن کے آندے پئن۔ اج انہاں نے سرائیکی اجرک وی پا گھدی، انہاں نال وی گال کریسوں، سرائیکی صوبے دی حمایت دے حوالے نال وی گال کریسوں۔ لیکن انہاں دے ملتان آمد تے کیا آکھسو؟ جی، سب توں پہلے تے میں بطور میزبان جھوک سرائیکستان، جیہڑا کہ ساڈا تحریکی سیاسی مرکز ہے، 6 کروڑ عوام دا اک نمائندہ اتھے اک پلیس ہے، اوندے وچ آپ دی آمد کوں، حیدر سلطان دی آمد کوں ست بسم اللہ، لکھ بسم اللہ آکھساں۔ اور ساڈے سرائیکی وچ آہدن کہ سجن آون اکھیں ٹھرن۔ اور جیہڑے لے کوئی تہاڈے ہم خیال یا وسیب نال، عوام نال محبت کرن والے لوگ آندن تے یقیناً دل وی ٹھردا ہے، اکھیں وی ٹھردیاں۔ اساں اپنی پوری ٹیم دی طرفوں، جیہڑے اتھے کہ جھوک سرائیکستان دے ساڈے دوست بیٹھن اور انہاں ویلکم وی کیتا ہے، انہاں دی طرفوں انہاں کوں ست بسم اللہ آکھسوں۔ اور میں سمجھدا کہ سلطان راہی صاحب صرف اک اداکار نہ ہن، میں سمجھدا کہ اوہ اپنی ہک بذات دے وچ ہک ارجمند ہن اور ہمہ جہت شخصیت ہن۔ اوہ ہک سوشل ورکر دے حوالے نال ڈیکھو تاں انہاں دا بہت وڈا کنٹریبیوشن ہے۔ ہزاراں لوگاں کوں انہاں دی طرفوں راشن کھانا ملدا ہئی۔ مساجد دی تعمیر دے ڈیکھو، مذہبی حوالے نال تاں انہاں دا بہت وڈا کنٹریبیوشن نظر آسی۔ مدارس، اوندے بعد انہاں دے بہت سارے ایسے اللہ تعالیٰ دی رضا دے ایسے وڈے وڈے کم ہن جیہڑے کہ انہاں ہڈن کیتے ہوئے ہن۔ اوہ کئی بیواں دی اتھے کر کفالت کریندے ہن اور بہت ساری چیزاں میکوں جیہڑے قریب میں گیا، میکوں ملیاں۔ اور میں اج ایہی خواہش کریساں اپنے بھائی حیدر سلطان صاحب، جیہڑے انہاں دے اس وقت جانشین وی ہن اور انہاں دے اس فن کوں لے کے اگوں چلدے پئن، کہ تساں وی اس وسیب دی آواز بنو، اس خطے دی آواز بن کے بے شک اپنے فن و ثقافت کوں، ایہہ خطہ بھرپور ثقافت دا امین ہے، اتھوں دی روایات، اتھوں دی ثقافت بہوں لائک کیتیاں ویندیاں، پسند کیتیاں ویندیاں، اور اس دی آواز اگر تہاڈے ایں شعبے دے ذریعے، فلم انڈسٹری دے ذریعے، کیونکہ ایہہ وی ذرائع ابلاغ دا بہوں وڈا ہک ذریعہ بن چکے اس وقت، جیہڑی فلم انڈسٹری ہے، ڈرامہ انڈسٹری ہے، تے ایندے وچ کوئی نہ کوئی تاں تہاڈے کول تھیم ہوندا ہے کہیں وی سٹوری دے اتے، تے کیوں نہ اس سٹوری کوں تساں لے کے چلو، جیہڑی اس 6 کروڑ عوام دا مطالبہ وی ہے، دیرینہ اتھوں دے تمام استحصال دا سب توں وڈا حل وی ہے۔ اور کیونکہ ڈیسینٹرلائزیشن آف پاور جیہڑی تھیندی ہے، وسائل دی منصفانہ تقسیم تھیندی ہے، تے تمام ملک دی فیڈریشن وی سٹرانگ تھیندی ہے اور اوندے نال تمام قوماں کوں برابر ایکول رائٹس ملدے ہن، تمام طبقات اپنی محرومی توں، احساس توں نکل کے فیڈریشن نال لائل تھیندے ہن۔ تے ایندے اتے میں سمجھدا کہ اگر کوئی ہرڈل آسی تے اساں سب مل کے اوکوں تہاڈے نال ساتھ ڈیسوں، اوکوں دور کریسوں۔ تساں ایندے تے ضرور فوکس کرو۔ اوندے واسطے ساڈا تن من دھن وی تہاڈے نال حاضر ہے۔ اور ہک دفعہ میں ول تہاڈی اس آمد کوں، تہاڈی اس موجودگی کوں ویلکم کرینا، ست بسم اللہ آہداں۔ مزید میں چاہساں کہ حیدر بھائی اپنے خیالات دا خود اظہار کرن۔ جی ناظرین، فرزند سرائیکستان رانا محمد فراز نون صاحب ساڈے نال گفتگو کریندے پئے ہن اور آؤ جلدے ہیں، حیدر سلطان صاحب نال وی گال کرینے، سرائیکی حوالے دے نال، سرائیکی درد دے حوالے نال وی انہاں نال گال کریسوں اور صوبہ سرائیکستان دے حوالے نال۔ جی ناظرین، ساڈے درمیان موجود ہن فلم انڈسٹری دا بہت بڑا نام، ہک سپر سٹار پاکستان فلم انڈسٹری دے۔ جداں اساں گال کرینے تے حاجی سلطان راہی صاحب دی اگر اساں گال نہیں کریندے تے یقیناً پاکستانی فلم انڈسٹری ساکوں ادھوری نظر آندی ہے۔ اور حاجی سلطان راہی صاحب اوں شخصیت دا نام ہے کہ جنہاں نے ہزاراں فلماں دے وچ ہک غیرت مند غیور دا کردار ادا کیتا۔ اج انہاں دے فرزند ساڈے نال موجود ہن۔ سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے سیکرٹریٹ دے اندر اساں موجود ہیں۔ رانا محمد فراز نون صاحب نے اور باقی ایس ڈی پی دے لوگاں نے انہاں دا ویلکم وی کیتا اور اساں انہاں کوں ہک دفعہ ول آکھسوں، ست بسم اللہ، جی آیاں کوں، سجن آون اکھیں ٹھرن۔ اور سرائیکی لوگ، سرائیکی ثقافت، ہک اولیاء کرام دی دھرتی ہے، اوصیاء کرام دی دھرتی ہے۔ ایہہ دھرتی نے ہمیشہ محبت اور پیار دا پیغام دتا ہے۔ ہمیشہ ایں دھرتی دے واسیاں نے دوریاں کوں، فاصلیاں کوں ختم کیتا ہے۔ صوبہ سرائیکستان جیہڑا ہے، اتھوں دے لوگاں دی ضرورت ہے، کیونکہ مسائل بہت سارے ہن، آپ وی ایں بارے جاندے ہوسو۔ اج تساں اتھے وزٹ کیتا ہوسی، تہاکوں محبت وی ملی ہوسی۔ ملتان دے حوالے نال وی اساں تہاڈے نال گال کریسوں کہ ملتان دے لوگ کیسے ہن، سرائیکی وسیب دے لوگ کیسے ہن، اور خاص طور تے ایں ٹائم سیکریٹریٹ دے اندر اساں موجود ہیں، تاں ایں حوالے نال وی ساڈے نال گل بات کریسو۔ تاں ناظرین، گل کرینے حیدر سلطان صاحب دے نال۔ اساں آپ دے تھورائت ہیں، آپ دی محبتاں دا بے حد شکریہ کہ آپ جڈن دے ملتان آئے ہو، آپ نے پورے ملتان دا وزٹ کیتا ہے، بلکہ میں ایویں سمجھساں کہ پورے سرائیکستان دا وزٹ کیتا ہے۔ جی سر۔ جی، السلام علیکم جی۔ پہلی گل، بہت شکریہ ساریاں دوستاں دا، تسی سانوں اتھے انوائٹ کیتا تے اینی آنر دتی گئی ہے۔ تے بس ایہی کہنا چاہواں گا کہ جدوں دا ملتان پہلے وی آندا رہیا، بہت دفعہ آیا واں، اتفاق ہویا آن دا، لیکن ایتکی جیہڑا میرا ٹور رہیا، ایتکی جیہڑا میں آیا تے الحمدللہ، ملتان دے لوکاں دے بارے چ ایہی کہواں گا، جنی مٹھی زبان ہے، انے مٹھے لوک ہیگے نیں ماشاءاللہ، انا ہی پیار کردے نیں۔ تے ہن میری کوشش ایہی رہوے گی کہ میں آندا رہواں تے ملاقات انج ہوندی رہوے تے ایہو جہی محفلاں بندیاں رہن انشاءاللہ تعالیٰ۔ تے بس گل ایہہ ہیگی کہ جیہڑے اسی ہن بیٹھ کے کچھ ٹاپک تے ڈسکس کردے پئے ساں، کچھ فلم دے حوالے نال وی، کچھ چیزاں دے حوالے نال وی، انہاں چیزاں نوں اتے آنا چاہیدا ہے۔ لوکاں تک اویئرنیس جانی چاہیدی ہے کہ ملتان دے خطے چ واقعی نو ڈاؤٹ بڑا ماشاءاللہ زرخیز خطہ ہیگا تے پیراں فقیراں دا سارا ہیگا تے سیٹ اپ ماشاءاللہ بہت اچھا، تے اینوں on the top of the chart آنا چاہیدا ہیگا میرے حساب نال۔ تے بیسٹ پروموشن اس لئی، کیونکہ سوشل میڈیا، فلمز، ٹیلی ویژن ہو جائے، اس ویلے بہت ان ہیگا ہے تے بہت اچھا اک پلیٹ فارم ہیگا، ایہدے لئی کم ہونا چاہیدا ہے۔ تے باقی ایہدے لئی میں تے سوچاں گا کہ اج انہاں دے نال میٹنگ کرن توں بعد رانا صاحب دے نال میں سوچیا کہ ایہدے بارے چ کوئی فلم the planning کیتی جاوے انشاءاللہ۔ حیدر بھائی، 75 سالاں توں سرائیکی وسیب دے لوگ اپنا حق اور حقوق منگدے پئے ہن۔ اگر اساں سرائیکی وسیب دے کسان دی گل کرینے ہیں تے او ایں ٹائم اوکوں اوندے حقوق نہیں دتے ویندے۔ اگر اساں سرائیکی وسیب دے مزدور دی گل کرینے ہیں تے یقیناً ایں سرائیکی وسیب دے نال ناانصافیاں کیتیاں ویندیاں پئیاں۔ اگر اساں سرائیکی وسیب دیاں قربانیاں دی گل کرینے تے ملک پاکستان جڈن بنا تاں ملک پاکستان بنن دے وچ سرائیکی قوم دا اور سرائیکی وسیب دے لوگاں دا بڑا سارا کردار ہے۔ تساں کیا سمجھدے وے کہ سرائیکی صوبہ بننا چاہیدا یا نہیں؟ جی، بالکل بننا چاہیدا ہیگا، بالکل، بلکہ اینوں بڑے پراپر طریقے نال اینوں آبزرو کرنا چاہیدا ہے تے اینوں ڈیولپ ہونا چاہیدا ہے۔ دیکھو، گل ہیگی ہے کہ سرائیکی صوبہ ہے، کوئی ہور جگہ وی، کسے وی اگر ناانصافی ہو رہی، نہیں ہونی چاہیدی۔ اگر ہو رہی ہے تے اوہنوں اپ فرنٹ لیا کے اوہدا سولوشن کڈھنا بہت ضروری ہیگا۔ اگر تسی اس چیز نوں چھڈ دیو گے تے اوہ ہور خراب ہوئے گی۔ تے میرے حساب نال، کیونکہ میں کوئی پولیٹیکل پارٹی دا بندہ نہیں، لیکن as being an artist, as being an actor, میں ایہہ گل ضرور کہہ سکنا واں کہ جتھے تک اسی پاسیبل ہیگا، پبلک دی اویئرنیس لئی اسی ایہدے تے کچھ کم کر سکنے آں فلم دی شکل وچ، تاکہ جو وی چیزاں اتھے ہو رہیاں، جیہڑے بیہائنڈ the curtain ہوندیاں پئیاں نیں، انہاں نوں پبلک تک لیایا جاوے، انہاں نوں وکھایا جاوے کہ ایہہ ہو رہیا ہے۔ حاجی صاحب، سلطان راہی صاحب دی اگر گل کیتی ونجے تاں پورے پاکستان دے لوگ محبت کریندے نیں، لیکن سرائیکی دھرتی دے لوگ انتہا دے پرستار ہن۔ کیا محسوس کیتا ہے تساں سرائیکی وسیب دے چ آ کے، وسیب دے لوگاں نال مل کے، کہ آیا کیا واقعی حاجی صاحب دے بہت زیادہ پرستار ہن؟ کیونکہ فلم جڈن وی کوئی آئی ہے تاں اوکوں گولڈن جوبلی دا اگر نام دتا گیا تاں خاص طور تے سرائیکی پٹی چ دتا گیا۔ جی، بالکل انج ہی ہے، اور ماشاءاللہ، ماشاءاللہ، ہمیشہ دی طرح بہت زیادہ اتھے پیار ملیا، بہت زیادہ رسپیکٹ ملی الحمدللہ۔ تے میں پہلے وی جیہڑی گل کیتی کہ ایہہ جد وی کدی اسی اتھے آئے آں، ہمیشہ سانوں ماشاءاللہ بہت اچھا پبلک دی طرفوں پیار ملیا، رسپیکٹ ملی۔ تے ایہہ چیز میں بس چاہواں گا کہ اگر اسی اینوں کیری آن کرنے آں تے ہور لوکاں تک وی، ہور آرٹسٹ وی اتھے آن، جیویں میں آیا واں اج تے مینوں فیل ہویا کہ جیویں جنی آنر ماشاءاللہ دتی ہے سب نے، سب دوستاں یاراں نے دتی ہے ماشاءاللہ۔ ایہہ گیو اینڈ ٹیک ہوندا ہے۔ جیویں انہاں نے سانوں دتی، انشاءاللہ کدی ساڈے اتے گل آئی تے انشاءاللہ اسی وی اونج ہی نبھاواں گے انشاءاللہ تعالیٰ۔ تے انج دوستیاں یاریاں ودھدیاں نیں، انج تعلقات ودھدے نیں تے آپس وچ کانٹیکٹ وچ رہنا بہت ضروری ہیگا تاکہ اسی انج ہوئیے۔ حیدر بھائی، آخری گل کریساں، کیا ماشاءاللہ ایک بہت بڑا نام ورلڈ آف بک دے وچ اگر پاکستان دے کسے کہیں آرٹسٹ دا نام آیا تے او حاجی سلطان راہی صاحب ہن۔ الحمدللہ۔ اور اوں توں علاوہ اگر حاجی صاحب سلطان راہی دے فلاحی کماں دے حوالے نال ڈٹھا ونجے، اللہ اور اللہ دے پیارے نبی دے بالکل قریب تر ایک ایسی تجارت۔ آون والے دور دے وچ الیکشن دا کوئی پلان ہے؟ دیکھو، ہلے تے میں کچھ چیز اناؤنس نہیں کر رہیا، لیکن اگر میری لوڑ پئی میرے ملک لئی، پاکستان لئی، تے میں انشاءاللہ تعالیٰ سٹیپ ان کرنا پیا تے کراں گا۔ تے جے اگر میں آ گیا تے فیر او جیہڑا ڈائیلاگ ہیگا نا ابو جی دی فلم دا کہ جے مولے نوں مولا نہ مارے تے مولا نہیں مردا، او والی گل ہے کہ میں آواں گا تے فیر انشاءاللہ تعالیٰ ایہو جیہے کھڑاک ہی ہون گے۔ آخر دے وچ سرائیکی قوم پرستاں دے حوالے نال، خاص طور تے رانا محمد فراز نون صاحب، فرزند سرائیکستان، سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے حوالے دے نال آخری دے وچ، کیونکہ ایں ٹائم تہاکوں اور ساکوں پوری دنیا دے وچ ڈٹھا ویندا پیا ہے، تاں کیا پیغام دیسو؟ جی، بس میں تمام لوکاں دا، سب دا شکریہ ادا کرنا چاہواں گا تے میں ایہہ کہنا چاہواں گا کہ جیہو جیہا پیار خلوص لے کے تسی چلدے پئے ہو، انج ہی چلدے رہو۔ اللہ پاک ایہدے چ ہور برکت تے رحمت اپنی رکھن تے انج ہی اسی ملدے رہیے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساڈے نال حیدر سلطان صاحب گفتگو کریندے پئے ہن۔ حاجی سلطان راہی صاحب دے بیٹے، اور یقیناً جیویں کہ حاجی سلطان راہی صاحب دے بارے چ اساں سندے سے، حیدر صاحب نال مل کے، حیدر سلطان صاحب دے نال مل کے وی ساکوں یقیناً حاجی سلطان راہی تے کوئی وی دوجا شخص نہیں بن سکدا، لیکن خوشبو ضرور ملی ہے۔ اوہ طریقہ، اوہ پتری، اوہ محبت دھرتی نال، خطے نال۔ حاجی سلطان راہی صاحب فنکار توں ہٹ کے اک قوم پرست وی ہن، کیونکہ حاجی سلطان راہی نے ہمیشہ غیرت مند غیور دا کردار ادا کیتا، ہمیشہ اک اچھا پیغام دتا، ہمیشہ مطلب اگر اساں گل کروں تاں جیہڑا سردار ازم ہے، اوکوں ختم کرن دی کوشش کیتی۔ اور ناظرین، آخر دے وچ اپنے میزبان رضوان حسین کوں ایں شعر دے نال ڈیسو اجازت کہ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ توں ڈیوا بال کے رکھ چا، ہوا جانے خدا جانے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔